سیف الملوک کے چند اشعار میاں صاحب کے، لکھ ہزار بہار حسن دی، لکھ ہزار بہار حسن دی تے اندر خاک سماونی، لگا پریت اجئی محمد کہ جگ وچ روے کہانی، ہسن کھیڈن نال لگیو، ہسن کھیڈن نال لگیو، ہسن کھیڈن نال لگیو تے سٹ گیو وچ ڈونگے فکراں، تے پارٹی لیر پرانی وانگو تے ٹنگ گیو وچ ککراں۔ بہت اچھے، کھڑی شریف کے اس معلوماتی چینل کو سبسکرائب کریں، لائک کریں، شیئر کریں اور بیل آئیکن کو دبا لیں تاکہ ہماری آئندہ آنے والی ویڈیو سے آپ باخبر رہ سکیں۔